مولا علی شانت میرا مولا علی کے نام سے بولو سبحان اللہ. مولا علی شیر خدا سے فرمایا اس وقت ایسا کسی در بھی جان دیا فرمایا اس وقت چپ کر دیا اجلس بیجا تھلے کہ جیڑی گل میں کرنے لگا او سن میری تعریف نہ کر جیڑی گل میں کرنے لگا وہ سن. حضرت مولا علی شیر خدا نے فرمایا اوے تو منو آخنا تواڈے جا سونا نہیں ویکھیا. آپ نے فرمایا تو سرکار نو نہیں ویکھیا میرے آقا صلی اللہ علیہ وسلم کا تو حوالہ چہرہ تو نہیں ویکھیا واللیل دی زلفاں تو نہیں ویکھیا جناب والا سرکار دے ما داغل بصرہ دے نینن نہیں ویکھے سرکار دے لب مبارک نہیں ویکھے سرکار دے ہونٹ مبارک نہیں ویکھے سرکار دے دندان مبارک نہیں ویکھے سرکار صلی اللہ علیہ وسلم دے